نعرہ رسالت حسین تو شروع کر دیں نعرہ رسالت نعرہ حیدر اعوذ باللہ من الشیطان الرجیم سب سے پہلے سارے دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ سید میرا بادشاہ دے ملنگا نے بڑی سونی محفل سجائی آقا علیہ السلام نے بلاد سجایا ہے۔ میں انہوں نے مبارکباد دینا اللہ تعالیٰ انہوں مزید یہ دیا محفل سجاون دی توفیق عطا فرماوے اللہ تعالیٰ انہوں نے گھر مالو جان کاروبار برکت عطا فرماوے۔ قاری رمضان سیالوی صاحب نے ماشاءاللہ کوشش تے جناب ساڑھے درمیان حضرت علامہ مولانا قاری عابد زنونی صاحب نے تشریف رہا ہے انہوں نے بڑی مہربانی ہے انہوں نے جناب عرض کی تھی اور جناب تشریف رہ گیا ہے۔ باقی سارے علماء کافر سبتیر عادل صاحب جناب اعظم صاحب باقی دیگر سارے دوست ایک باری محبت نال آقا علیہ السلام نے ذات درود و سلام پیش کر لو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سب تو پہلے ہم جو باری تعالیٰ کے دو تیرے شاہ پڑھیے لا کملی والا آوے گا بڑے لا الہ الا اللہ
نصیباں لے آنو یار دے دیدار ہوندے نصیباں لے آنو یار دے دیدار ہوندے تڑپ دینے جو اج یاروں او کلے دربار ہوندے نصیباں لے آنو یار دے دیدار ہوندے بڑے قابل غور شعر ہے حسین ابن علی دسیا لکا کے گھر دا گھر سارا حسین ابن علی دسیا لکا کے گھر دا گھر سارا رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے بلاندے نہیں کدی آقا نہ مانیے سی امت نوں بھاویں رب نال عرشاں تے بھاویں وچ غار ہوندے نصیباں لے آنو یار دے دیدار ہوندے ایک بار محبت نہ درود یا رسول اللہ میں عاجز نوں بھی صد سونا دوبارہ یا رسول اللہ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے گناہاں وچ نہ ڈوب جاوے ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ حضرت کلام دے دو اشعار ایک اور شاہ بتہا نہیں
ماننے والا سبحان اللہ تیرے ٹکڑے نام پہ پلے غیر کی ٹھاکر پہ نادا جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا واقعہ جو تو کرم میں تو مالک کہوں گا کہ وہ مالک کے عبید یعنی محبوب و محب زہرا تیرے پتران دے زہرا تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران اسلام تے جو کیتے او دار بتیرے سیدہ تیرے پتران دے مسجد اندر کاری صاحبی اذان پڑھتے ہیں کاری رمضان صاحبی آپ راجہ صاحبی آدم صاحب جڑی میدان کربلا دے اندر اذان پڑھی گی انہوں دا رنگ ہی وکھرا تو شہر نے نقشہ پوچھا ہے شہر کے اندر اکبر دی اذان ورگی تیسی نازاں کوئی اکبر دی اذان کوئی گت دین مسیطاں وچ آزان بتیرے نے گت دین مسیطاں وچ آزان بتیرے نے سیدہ کوئی جس گلی دنیا حسنین جیا مینوں اجتے سائے
ہماری جانا